لله الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. پڑھیے الصلاۃ علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. السلام علیکم ورحمۃ اللہ. آپ خیریت نہ لو جی؟ مرحبا بکم. پڑھیے الصلاۃ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمت للعالمین. لہرا کے کہتی چلی یہ ہوا زہرا کے بیٹوں کی کیا بات ہے. ساریاں نے ملنا ہے میرے نال. ہاں لہرا کے کہتی چلی یہ ہوا زہرا کے بیٹوں کی کیا بات ہے. بولو نہ زہرا ہے زہرا کے بیٹوں کی کیا بات ہے. بولو زہرا ہے زہرا کے بیٹوں لہرا کے کہتی چلی یہ ہوا زہرا کے بیٹوں کی کیا بات ہے. جن کے قصیدوں سے گونجی فضا زہرا کے بیٹوں کی کیا بات ہے. حسینیت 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 یزیدیت اکھ دی ٹھنڈک دل دا چین. ہن کہو زہرا کے بیٹوں کی کیا بات ہے. زہرا بات ہے ان کا وسیلہ جو میں نے دیا رحمت نے مایوس پھر نہ کیا. ہاں ان کا وسیلہ جو میں نے دیا رحمت نے مایوس پھر نہ کیا. پوری ہوئی میری ہر ایک دعا زہرا. جتنا مجمع انی آواز نہیں آ رہی. زہرا کے بیٹوں کی
کیا بات ہے بولو زہرا بابا زہرا کے بیٹوں زہرا کے بیٹوں جبریل نے راز کھولے یہی سرکار عالم بھی بولے یہی آج جبریل نے راز کھولے یہی جبریل نے راز کھولے یہی سرکار عالم بھی بولے یہی عقیدہ سنیاں دا صدیق و فاروق نے بھی کہا زہرا کے بیٹوں کی کیا بات ہے چھل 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 آوے زہرا زہرا اور پتہ لگے بعد چ ریکارڈنگ سنن والیاں نوں وی ظہیر شاہ نال کوئی چار بندے پیار کردے نے کربلا والیاں دا ذکر کردا ہے تے لوگ امڑ امڑ کے کٹھے ہو کے آوندے نے زہرا کہ کیا بات ہے ہاں کیا بات ہے شیخین جن کو اٹھاتے رہے جبریل جھولا جھولاتے رہے شیخین جن کو اٹھاتے رہے جبریل جھولا جھولاتے رہے اگلے مصرے تے رومیں تے تامی ثواب مسکرائیں تے تامی ثواب لبنا انشاءاللہ کہ یہ دوویں کام کر لو تھوڑا جیا مسکرا لو تھوڑا جیا عشق فشانی کر لو غم حسین وچ تے ملیا جلیا ثواب لب جائے گا ہاں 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 شیخین جن کو اٹھاتے رہے جبریل جھولا جھولاتے رہے جن کی سواری بنے مصطفیٰ سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین زہرا کے بیٹوں کی کیا بات ہے بولو زہرا ہے اب کہاں دبدبائے یزید چند دن کا تھا زمزمائے یزید ہے اب کہاں دبدبائے یزید چند دن کا تھا زمزمائے یزید ہے ہر کوئی آج نغمہ سرا سنیا نے کہنے زہرا کے بیٹوں کی کیا بات ہے بولو زہرا ہے ہاں کیا بات ہے مسرور ہوں گے حسینی مگر جھک جائے گا ہر یزیدی کا سر ہاں مسرور ہوں گے حسینی مگر جھک جائے گا ہر یزیدی کا سر اعلان محشر میں جب یہ ہوا ہے بولو زہرا کے بیٹوں
مقبول دربار رب ہو گئی، منظور شاہ عرب ہو گئی، ہاں مقبول دربار رب ہو گئی، منظور شاہ عرب ہو گئی۔ جن محفلوں میں یہ نعرہ لگا زہرا، گونج پہ جائے جامع مسجد محمدیہ رضویہ دی فضا نو گواہ بنا کے گونج پا کے گیا دیو زہرا کے بیٹوں کی کیا بات ہے، ہاں کیا بات ہے، ناپاس آئے نجاست ظہیر، قرباں ہے ان پہ طہارت ظہیر۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، ناپاس آئے نجاست ظہیر، قرباں ہے ان پہ طہارت ظہیر، شاہد ہے اس پہ کلام خدا، نعرہ زہرا کے بیٹوں کی کیا بات ہے، بولیں زہرا کی کیا بات ہے، لہرا کہ کہتی چلی یہ ہوا، زہرا کے بیٹوں کی کیا بات ہے۔ چمک دے دمک دے نور بار ضیا پاش، روشن روشن تاباں تاباں چہریاں دے نال جلوہ فرما، اہل محبت اہل عقیدت بندگان خدا غلامان مصطفیٰ دریوزہ گرانے در آل و ازواج و اہل بیت و اصحاب و اولیاء، سامعین و حاضرین و ناظرین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 10 محرم الحرام دا مبارک اور درد اور دکھ نہ لبا لب لبریز یوم جمعۃ المبارک اج دا جمعۃ المبارک دا اجتماع اللہ دے حضور چکن واسطے نماز جمعہ ادا کرن واسطے بھی ہے، اور کربلا والیاں دیاں یاداں تازہ کرن واسطے انہاں دے تذکار اور اذکار نل اپنے دلاں دی بنجر زمین نو زرخیز کردیاں ہویاں انہاں دی ارادت دے پھل کھلان واسطے بھی ترتیب دتا گیا ہے۔ میں آج دے خطاب وچ امامنا و سیدنا امام الشہداء امام حسین کریم رضی اللہ عنہ علی جدہ و علیہ السلام دی شہادت دا اندوہناک واقعہ پیش کرنے، لیکن پچھلے جمعۃ المبارک دے خطاب وچ جتھوں اسی گفتگو نو ڈسکنیکٹ کیتا سی، کوشش کرانگا کہ خلاصتاً انہوں نال جوڑ لواں، اور جڑی آیت کریمہ میں دوران خطبہ تلاوت کیتی ہے اس آیت دا ترجمہ اور ایک حدیث پاک صرف ایکو ہی بارگاہ حسینیت وچ بطور ہدیہ پیش کر کے جلدی نل کربلا دے واقعات ولاواں۔ توجہ ہے ساریاں دی۔ قبلہ کربلا والیاں نے صبر کر کے دکھایا،
صبر دے نال کربلا دی تپدی ہوئی ریت نو مسلح بنا کے نماز پڑھ کے بکھائی۔ گویا قرآن پاک دی آیت صبر و صلاح دے اندر جڑا حکم سی، اس حکم نو پریکٹیکلی کربلا والیاں نے پورا کر کے اس حکم خدا دی تعمیل کر کے لوکاں نو دسیا کہ صبر انج کری دے، نماز انج پڑھی دی ہے۔ مالک قرآن پاک وچ ارشاد فرماندا ہے، اللہ پاک نے ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ سمپلی ٹرانسلیشن، بارک اللہ بیٹا۔ اللہ فرماندہ ہے، اے ایمان والیو، استعینو فعل امر جمع مذکر حاضر والا سیگا۔ اللہ فرماندہ ہے مدد طلب کرو، بالصبر صبر دے نال، والصلاح اور نماز دے نال۔ یعنی جدوں مصیبت آ جائے، بپتا آ جائے، آزمائش آ جائے، بلا آ جائے، گھبرانا نہیں، صبر کرنا جے، کیونکہ ہر بندے دے نصیب وچ محبوب دا بھیجیا ہویا امتحان بھی تے نہیں نہ ہوندا۔ او دل بر آزماندے بھی کسے کسے نو نے تے آزماندے بھی انہاں نو نے جنہاں تے بھروسہ ہوندا ہے کہ بھئی یہ جب تک جان تو گزر نہیں جاندا اس آزمائش تے پورا اترن دی کوشش کردا رہے گا۔ ان اللہ مع الصابرین، اللہ فرماندا ہے بے شک کوئی چودھری ساتھ دیوے تے پاویں نہ دیوے، کوئی نمبردار ساتھ دیوے تے پاویں نہ دیوے، کوئی جاگیردار تے دنیا دار تے لینڈ لارڈ تے سیٹھ، کوئی عہدے والا، کوئی منسٹر ساتھ دیوے تے پاویں نہ دیوے، مگر جنہاں نے صبر کرنا ہے انہاں دے نال اللہ ہوے گا۔ صدقے جاواں مرشد حسین کریم نے کربلا دے اندر صبر بھی کر کے دکھایا تے نماز بھی پڑھ کے دکھائی۔ آہا نقطہ پیش کرن لگا، آپ دے صبر دی سطح، آپ دے صبر دا لیول کتنا اچھا ہوئے گا، اور جنہوں صبر کرنا صابران دے سید نبیان دے امام نے سکھایا ہوئے۔ وہ دی نماز دا عالم کی ہوئے گا، وہ دی نماز دی لذت و کیفیت دا پتر آباد رہیے لیول اور سطح کی ہوئے گی جنہوں نماز پڑھنے میں مصطفیٰ پاک نے سکھائی ہوئے۔ بلکہ تو اڈی مسکراہٹ تک کہ میرا دل کردا ہے میں انج کواں حدیث پڑھن تو پہلے، اوے انہاں دی نماز دا لیول کڈا اچا ہوئے گا جڑا نبیاں دے امام دے سجدیاں وچ بھی نال ہی رہندے سن۔ میں قربان تے نثار جاواں امام اجل امام طبرانی رحمت اللہ تعالی علیہ دی المعجم الکبیر مکتبہ ابن تیمیہ القاہرہ مصر تو چھپی ہوئی 25 جلداں والا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ جلد نمبر 3 پیج نمبر 64+65 اتے طویل حدیث مبارکہ لکھی ہوئی ہے۔ میں قربان جاواں محترم المقام عزت مآب جناب محمد عمران نذیر قادری سلطانی صاحب مرحبا بکا، آپ تشریف لے آئے، ساڑی خوشی وچ اضافہ کیتا جے۔ اللہ اللہ سنیو مرشد حسین دے سجدے دا مقام، آپ دا مقام صبر و رضا اور آپ دی نماز دی لذت، وہ جڑا مصطفیٰ دے سجدیاں وچ حضور دے نال رہندا ہوندا سی۔ میں حدیث تلاوت کرن لگا، ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال صلی رسول اللہ علیہ الصلاة والسلام صلاة العصر فلما كان في الرابعة اذ اقبل الحسن والحسین رضی اللہ تعالی عنہما على جدہما وصلاة اللہ وسلام اللہ علیہما حتی رکبا على ظہر رسول اللہ علیہ الصلاة والسلام فلما سلم فوضعہما بین یدیہ فحمل رسول اللہ
الحسن على عاتقه الأيمن والحسين على عاتقه الأيسر ثم قال أيها الناس ألا أخبركم بخير الناس جدا وجدا ألا أخبركم بخير الناس أما وأما ألا أخبركم بخير الناس خالا وخالا ألا أخبركم بخير الناس أما وأبا هما الحسن والحسين رضي الله عنهما وسلام الله عليهما جدهما رسول الله وجدتهما خديجة بنت خويلد وأبوهما علي بن أبي طالب وأمهما فاطمة بنت رسول الله وأمهما جعفر بن أبي طالب وأمتهما أم هاني بنت أبي طالب وأمتهما أم هاني بنت أبي طالب وخالهما القاسم بن رسول الله وخالاتهما زينب ورقية وأم كلثوم بنات رسول الله سلام الله وصلاة الله عليهم أجمعين جدهما في الجنة وجدتهما في الجنة وأبوهما في الجنة وأمهما في الجنة وأمهما في الجنة وأمتهما في الجنة وخالهما في الجنة وخالاتهما في الجنة وهما في الجنة ومن أحبهما في الجنة أو كما بارك الله. اج نال پروفیسر صاحب یہ بھی کبو آستانہ عالیہ کربلا شریف آستانہ عالیہ کربلا شریف میں صدقے جاواں توجہ کریو ذرا حضور تاجدار ختم نبوت نماز واسطے تیار ہو کے آئے اللہ اللہ نماز عصر دا ویلا وہ کائنات دے نمازیاں دے سید و سردار نمازی نبیاں دے امام سرگودہ تو رامے صاحب تشریف لے آئے سرگودے والیاں نے آج کل بڑا دل دکھایا ہے سوشل میڈیا تے جدوں بھی خبر کوئی کھولیے پڑھن دی کوشش کریے سرگودہ دی خبر چل رہی ہوندی ہے اللہ ظالمانو کیفر کردار تک پہنچائے اللہ اللہ مظلومانو انصاف عطا کرے اور ساڈے حکمرانانو بھی انصاف دی توفیق مرحمت فرمائے مرشد حسن حسین دوویں آ گئے ادھر نمازیاں دے سید مصطفیٰ کریم نے نماز پڑھدیاں فلما کان فی الرابعہ جدو چوتھی رکعت دا آغاز کیتا میرے آقا نے سورۃ الحمد پڑھی صدقے جاواں سورۃ الحمد تو بعد او میرے کریم نبی نے ولدالین آمین کہہ کے جدو میرے نبی نے رکوع وچ سر رکھیا ادھروں حسنین کریمین طیبین طاہرین نورین منیرین نجمین قمرین بدرین شمسین امامین ہمامین عظیمین جلیلین جمیلین شکیلین سبیحین ملیحین بلکہ جان سید ثقلین زندہ باد دوویں شہزادے
باواں وچ باواں پائیاں ہوئیاں چھوٹا ڈگن دے قریب ہوندا ہے بڑا سہارا بندا ہے بڑا ڈگن لگدا ہے چھوٹا سہارا بندا ہے بطول دی جوڑی دونوں شہزادے اللہ اللہ چلدیاں نانا جان نو تلاش کردیاں ادھر آ گئے ادھروں مصطفیٰ پاک نے سر سجدے چ رکھیا ادھروں دوویں شہزادے آئے ایک سجے پاسوں آیا دوجا کھبے پاسوں آیا حتی رکبا علی ظہر رسول اللہ وہ بحالت سجدہ مصطفیٰ پاک دی پشت نبوت چڑھ کے بیٹھ گئے بندے کہندے نے اقتدار لین واسطے حسین کوفے دا رخ کیتا بندے کہندے نے حسین نے کوفے دا رخ اقتدار دی طلب واسطے کیتا میں کہنا نانا اوہ انہاں نے یزید ورگے بے حیاواں دے تخت و تاج تے تھگنا بھی نہیں اور جنہ دا تخت محمد دی پشت ختم نبوت بنی ہوئے صدقے جاواں مصطفیٰ پاک کولوں نماز پڑھنی سکھی سجدے دی حالت اندر میرے نبی دے موڈیاں تے چڑھ جاندے نے اے شہزادے تے میں لکھیا سر سجدے دے وچ اونے کٹوا کے ویخا دتا سر سجدے دے وچ اونے کٹوا سر سجدے دے وچ نے کٹوا کے دکھا دیتا کنے سجدے وچ رہندا سی جیڑا نال محمد دے کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین سجدے وچ رہندا سی جیڑا دے نازاں چ پلے ہوئے سن بال محمد دے نازاں چ پلے ہوئے سن بال محمد دے کربل وچ رل گئے نے جڑے لال محمد دے کربل وچ رول گئے نے جڑے شبیر دی عظمت دا اندازہ نہیں لگ سکدا شبیر دی عظمت دا اندازہ نہیں لگ سکدا کیوں موڈے اتے کھیدے آئے کئی سال محمد دے موڈے اتے کھیدے آئے کئی حجر اسود نو ہر مسلمان چم دے استلام کر دے تکے پیندے نے پھر بھی قبلہ بڑھے بڑھے بابے بڑھیاں مائیاں کہندیاں نے اسی ایک مرتبہ ہونٹ رکھنا چاہنیاں ماں کہندے نے بندے کہندے نے اگر ہونٹ نہ رکھ سکیے ہاتھ لانا چاہنے اگر ہاتھ نہ لانا نصیب وچ ہووے اسی حجر اسود دے قریب جانا چاہنے پوچھئے بھئی کیوں اس پتھر نال عشق کیوں ہی بھی باقی پتھراں جیسا ہے اگر مسلمان چوم کے کہندے ہیں اس پتھر نو اسی ایویں نہیں عقیدت دا مرکز بنایا اس پتھر نو محمد نے چومیا وہ جنوں ایک دو تین واری چومیا وہ اس پتھر تے جان دین نو تیار ہو جانا ہے وہ جنوں دیہاڑی چ کئی واری محمد مصطفیٰ چوم دے سن اس حسین دیاں عظمتاں دا انکار کیوں ہے نعرہ تحقیق
نعرہ حیدری امام حسن حسین دونوں شہزادے آ گئے میں قربان تے نثار جاواں ایک پاسوں چڑھ کے بیٹھ گیا پشت نبوت تے دوسرا دوسری طرفوں آ کے بیٹھ گیا مصطفیٰ پاک علیہ السلام نے تسبیحات وچ اضافہ کرنا شروع کر دیتا اللہ اللہ فرشتیاں نے آسمان دے دروازے کھولے ہون گے حوران بہشت نے بہشت دیاں کھڑکیاں تے دریچے کھولے ہون گے تے سلیوٹ کر کے سلام عقیدت پیش کر کے کہندے ہون گے واہ شہزادیو او جدی ایک ایک جھلک ویکھن نو اسی ترسنے آ تسی رہندے ہی او دے نالو تانوں سجدے وچ بھی او دی صحبت تے او دی معیت میسر آندی ہے اللہ اللہ میرے نبی نے سجدے نو طول دیتا اللہ اکبر جدوں دوویں شہزادے اپنی مرضی نال نیچے اتر آئے میرے تے تواڈے کریم نبی نے سر اٹھایا بقیہ نماز مکمل کیتی ہن میرے آقا نے حسن نو پکڑیا حسین نو پکڑیا کلیجے دے ٹکڑیاں نو کلیجے دے نال لایا فحمل رسول اللہ الحسن علی عاتقہ الایمن اوے بڑے نواسے حسن نو چکیا سجے موڈے تے بٹھایا وعلا والحسین علی عاتقہ الایسر چھوٹے نواسے نو اٹھایا تے بائیں کندھے تے بٹھایا تے مصطفیٰ پاک نے اس طرح کر کے گل بات دا آغاز کیتا ایوہ الناس اے لوگو الا اخبرکم بخیر الناس جدا و جدا اے میرے صحابہ آج میں تانوں ایسے عظیم الشان ایسے کریم المرتبت عظمتاں والے شہزادیاں دا قصیدہ نہ سناواں کہ پورب تو لگ کے پچھم تھی گئے اور جنہ شہزادیاں دی نانی اماں جیسی نانی اماں کسے دی نہیں جنہ شہزادیاں دے نانا ابا جیسا نانا ابا کسے دا حسینیہ حسینیہ صدقے جاواں مصطفیٰ پاک نے سلسلہ کلام جاری رکھیا الا اخبرکم بخیر الناس امم و اما صحابہ اج میں تانوں ایسے شہزادیاں دی اطلاع نہ دیواں انہاں دا قصیدہ انہاں دی منقبت نہ سناواں کہ جنہاں دے چچا جیسا چچا کسے دا نہیں جنہاں دی پھوپھی جیسی پھوپھی کسے دی نہیں الا اخبرکم بخیر الناس خالا و خالا لوگو اج میں تانوں ایسے شہزادیاں دی عظمت دی اطلاع نہ دیواں جنہاں دی ماسیاں جیسیاں ماسیاں کسے دیاں نہیں جنہاں دے ماموں ورگے ماموں کسے دے نہیں الا اخبرکم بخیر الناس ابا و اما صحابہ اج میں تانوں انہاں شہزادیاں دی منقبت نہ سنا دیواں کہ جنہاں دی ماں ورگی ماں کسے دی نہیں جنہاں دے بابا ورگا بابا کسے دا نہیں صحابہ سمجھ گئے اے مصطفیٰ پاک رامے صاحب آج ناراض نہیں ہونا کیونکہ میں شہادت پڑھنی ہے شہادت پڑھنی ہے کہ پھلاں دی آر ویسے گلے چ پھپدے نہیں تے دوسرا گرمی میں ازہاد زیادہ صدقے جاواں مصطفیٰ پاک دے نواسیاں دا مقام سنیا صحابہ سمجھ گئے سرکار حسن حسین دی گل پہ کردے نے مگر پھر بھی جویں تانوں چنگا لگدا ہے میرے نال گلاں کرنیاں لیکن بیٹھے رہندے شیر علی تے پتھر دا بت بن کے بہ جاندا ہے نا آستانے تے انج کر کے بہ جاندا کہ بھئی پیر آپے ہی گلاں کردا رہے میں سندا رہواں بڑا چلا کے بچہ صدقے جاواں ہر بندے دی خواہش ہوندی ہے او میرا دل پر بولے میں دے کولوں سندا رہواں اوے اسی کی سنانیاں اسی تے بولدے ہی رہنے آ دل پر دے سامنے بیٹھ کے دل پر دیاں گلاں سننیاں اے بھی قبلہ عشق دا ایک علیحدہ ہی لیول ہے صدقے جاواں صحابہ نو پتہ لگ گیا گل کیدی ہو رہی ہے مگر صحابہ چاہندے سن حسنین دا قصیدہ اسی زبان ختم نبوت وچوں سنیے صدقے واری ہو کے کہندے نے آقا جی دسو او شہزادے کون نے مصطفیٰ پاک نے زلف نبوت لہرائی مسکراہٹ چہرے تے سجائی فرمایا ہما الحسن والحسین
او حسن حسین جے اے میری بطول دی جوڑی اے میرے موڈیاں تے بیٹھے ہوئے حسنین کریمین جے جدہما رسول اللہ اینا دا نانا اللہ دا رسول وجدتہما خدیجہ بنت خویلد اینا دی نانی اما خدیجہ الکبرى بنت خویلد وقالہما القاسم ابن رسول اللہ اینا دا مامو قاسم ابن رسول وخالاتہما زینب و رقیت و ام کلثوم بنات رسول اللہ اینا دیاں ماسیاں زینب رقیہ ام کلثوم نے جڑیاں نبی پاک دیاں دھیاں نے جڑیاں نبی پاک دیاں شہزادیاں نے اللہ دے حبیب دیاں دختران نے امہما فاطمہ انہاں دی ماں فاطمہ بنت محمد مصطفیٰ دے جگر دا ٹکڑا ہے صدقے جاواں و ابوہما علی بن ابی طالب انہاں دا بابا شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فدا الا علی لا سیف الا ذوالفقار انہاں دا بابا علی ابن ابی طالب فرمایا مقدی گل مقالب جدہما فی الجنہ انہاں دا نانا بھی جنتی جدتہما فی الجنہ انہاں دی نانی مامی جنتی ابوہما فی الجنہ انہاں دا بابا بھی جنتی امہما فی الجنہ انہاں دی امامی جنتی خالہما فی الجنہ انہاں دے ماموں میں جنتی خالاتہما فی الجنہ انہاں دی ماسیاں میں جنتی امہما فی الجنہ انہاں دے چچا بھی جنتی امتہما فی الجنہ انہاں دی پھوپھی بھی جنتی ہما فی الجنہ دوویں آپ بھی جنتی من احبہما فی الجنہ اور جیڑا انہاں سچا پیار پا لوے او بھی جنتی اور اونچی آواز میں تے اسی انہاں نال پیار پایا ہے ملنگا پتر آباد رہے او موقع ہی نہیں دے رہے ہن میں تقریر چھڈ کے تے پتر نہیں نہ سواد لے سکدا اللہ عزت عطا فرمائے توجہ نال سنیو اسی انہاں نال پیار پا لیا کتنا پیار پایا میں لکھیا جد اونا دی کنیز دل اونا دا غلام ہے در تے بطول دے پترانو سلام اسی حق دے پیروکاراں او حق دے نے امام آباد رب کب ہے تے بطول دے پترانو سلام ہے تے بطول دے چک دے موڈیاں تے گودی چے بٹھان دینے اونا دے عرستیاں چے پلکامی بچھان دینے سمجھے نے صحابیاں نے اونا دے مقام چھلاوے ہے دے تے بطول دے سلام ہے دے تے بطول دے دے پترانو سلام ظالم حکمران دا رسائی میں کسے آئے کربل وچ حسین نے کربل وچ حسین نے سارے جگ نو دسے آئے شروع کر دیتا میں واقعی کربلا پتر ایتھوں ہی ظالم حکمران دا رسائی میں کسے آئے کربل وچ حسین نے سارے جگ نو دسے آئے کیویں بے لگامانو پائی دی لگام ہے دے تے بطول دے سلام بولے ہے دے تے بطول دے
میں قربان جاواں ہن دھیان رکھیو ذرا میں شہادت شروع کر دیتی راتی ساڈا خطاب سی چوہا سیدن شاہ ضلع چکوال تے ہن اسی جانے چنیوٹ پڑھن واسطے ایمان نال دسی پتر صاحب جلدی جلدی لائیں ذرا یہ چوہا سیدن شاہ تو ایتھوں آ کے جمعہ پڑھا کے واپس جانا سوکھا سی یا چنیوٹ ڈائریکٹ جا کے پڑھنا سوکھا سی سمجھ گئے ہو نا تے میں آیا تواڈے واسطے ہن مول پایو ایک ایک لفظ اپنے دل دی تختی تے نال لکھ کے کھڑے ہو صدقے جاواں ٹوبے والیو تہاڈا پیار ہر صورت وچ بصر و چشم میں قربان تے نثار جاواں واقعہ کربلا شروع کر دیتا میں پچھلے جمعے تسی سماعت کیتا مرشد حسین نے مدینہ چھوڑ دیتا مکہ مشرفہ آ گئے اہالیہ نے کوفہ دیاں چٹھیاں آن لگ پئیاں ہر چٹھی دا تقریباً عنوان اے ہوئی مضمون اے ہوئی سی اے حسین بن علی ساڈے کول آ جاؤ اسی یزید دی بیعت نہیں کیتی اسی یزید تو تنگواں اسی یزید ورگے نا اہل حکمران تو آریاں اسی تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے اگر تسی نہ آئے کل قیامت دے دن اسی تواڈے نانا جی دی بارگاہ چ شکایت کران گے اسی حسین نو چٹھیاں لکھیاں تواڈے نواسے نے ساڈی گل ہی نہیں سنی میرے امام نے تقریباً ایک روایت دے مطابق 150 خطوط شیعہ حضرات دیاں کتاباں دے مطابق 12,000 چٹھیاں آئیاں میرے امام نے تیاری کر لئی پہلے مسلم بن عقیل نو بھجوایا سفیر بنا کے انہاں دے ہاتھ تے بے شمار لوکاں نے بیعت کر لئی انہاں نے چٹھی لکھ دیتے امام حسین دا بلاوا امام حسین دا دعوت نامہ جدو پہنچیا صدقے جاواں ادھروں آپ نے تیاری شروع کر دیتی ادھروں مسلم بن عقیل نو ابن زیاد نے تعینات ہو کے شہید کر دیتا انا للہ و انا الیہ راجعون میرے امام اپنے خانوادے نو لے کے منزل بمنزل سفر کر دیا جا رہے نے ایک مقام تے اپنے چچا زاد ویر مسلم دی شہادت دی خبر بھی مل گئی مگر پھر بھی اہل قافلہ نے جڑا مشورہ دیتا میرے امام نے قبول کیتا سفر جاری رکھیا اللہ اللہ مقام ذو حسن آ گیا ایتھے پانی دا چشمہ سی چھوٹا جیا او دے تے قبضہ سی امام حسین پاک دا آپ دے خانوادے دا آپ دے لشکریاں دا ایتھے ٹھہر گئے قبلہ ادھروں ہور بن یزید ریاہی 1000 بندیاں دا لشکر لے کے تیرا پان واسطے آیا دوپہر دا ویلا نماز ظہر دا وقت تے قبلہ جدوں آیا نا 1000 دا فوجی لشکر نال لے گئے میرے امام نے فرمایا علی اکبر بابا حکم ہوئے قاسم چچا حکم ہوئے ویر عباس بھائی جان حکم کرو فرمایا پیالے لے لو چھاگلاں لے لو او پاویں سانو کیرا پان آئے نے پر اس وقت ساڈے گیسٹ نے نا چلو انہاں نو پانی پلا انہاں نو پانی پلا جو اے کرن گے او انہاں دا ظرف ہوئے گا جو اسی کران گے مصطفیٰ دے نواسیاں دا ظرف ہوئے گا صدقے جاواں اور نے نوٹس کی دیاں حسین پاک دیاں ادامہ میرے امام پاک نے چٹھیاں لکھائیاں فرمایا میں آپ نہیں آیا مینوں بلایا کوفے والیاں نے تے انہیں بیزاری دا اظہار کیتا کہن لگا مینوں نہیں پتا صدقے جاواں ادھروں ظہر دی نماز دا ویلا ہو گیا میرے امام نے فرمایا وضو سب نے کر لیا جی حضور فرمایا ہور تو کیرا پان آیا ہے فیصلہ کرو جلدی جلدی نماز ساڈے نال پڑھنی جے یا اپنی علیحدہ جماعت کرانی جے اور نے آنے واحد وچ سوچیا نماز پاویں حسین نال پڑھیے پاویں حسین تو وقت جماعت کرائیے مگر نماز وچ پڑھنا پینا اللہم صلی علی محمد و علی آل محمد
میرے امام دے پیچھے نماز پڑھی آ کے کہندے حضور اے مسئلہ تے میں بھی جاننا تواڈے ہوندیاں ساڈا حق نہیں بندا مصلی تے کھلوئیے میرے امام دے پیچھے نماز پڑھی علیحدہ کر کے کہندے حضور جے میں نہ فوجیاں دے سامنے تواڈے نال رعایت برتی مینوں معطل کر دیتا جانا این ممکن ہے اے شکایت کرن میرے کولوں نوکری بھی کھو لئی جائے مینوں جیل وچ پا دیتا جائے حضور میری ماں تواڈے تو صدقے میرا بابا تواڈے تو صدقے تسی رات دے ہنیرے وچ ادھر نو نکل جاؤ اللہ چنگیاں کرے گا میں انہاں نو دھیانے لانا میرے امام نو مشورہ پسند آیا سفر شروع ہو گیا ہن رات دے ہنیرے رفتہ رفتہ پھیلنے شروع ہو گئے صدقے جاواں شاماں دے سفر شروع رات پہ گئی ساری رات سفر کردے رہے ادھروں بوما پھٹیاں ادھروں سواریاں رک گئیاں میرے امام نے سواریاں نو روکن دا حکم دیتا آپ نے فرمایا اتر کے جائزہ لو اللہ اللہ ایک صحرائے لکو دکے عجیب و غریب منظر ٹونڈ منڈ درختاں دی اگر کوئی رہندی کھوندی شاخ توڑی جائے وچوں خون برآمد ہوندا ہے کوئی روڑا بیجا پتھر چکن تھلیوں تازہ خون نمودار ہوندا ہے میرے امام دے سماعتاں دے جہان وچ نانا جی دیاں پیش گوئیاں گونجن لگ پئیاں آپ نے پوچھیا تواڈے چ کوئی جاندا ہے اس میدان دا نام کی ہے ایک کہن لگا حضور انو عرض ماریا کہندے نے فرمایا ایدا کوئی دوسرا نام ایک کہن لگا حضور یقال لہو کربلا انو کربلا کیا جاندا ہے امام دے چہرے تے با مانا جیا ایک تبسم آ گیا فرمایا جے ایک کربلا ہے کرب تے بلا والی زمین ہے پھر تھے بڑاؤ پا دیو نانا جان دیاں حدیثاں گوانے اے ہوئی سادات دی اور میرے رفقا دی آخری آرام گائے تے میں لکھی ایو ویکھو کون اج بنیا پرونا کے بلا دائے پرونا کے ویکھو کون اج بنیا پرونا بلا دائے پرونا کل بلا دائے او ویکھو کون اج بنیا پرونا کل بلا دائے جگر پارائے زہرا دا دلارا مصطفیٰ دائے پرونا گئے حسین ابن علی بولے نہ روکو میں نوہن لوگو میں جاواں کربلا والے حکم میں نو خدا دائے پرونا گئے ویکھو کون اج بنیا پرانا آباد رہیے قبلہ تہاڈا پیار مینوں یاد رہے گا کہ آہر نے سنبھالا کے مصلا اپنے نانے دا
نعرہ تحقیق نعرہ حیدری کیا ہر نے سنبھالا تے مسلح اپنے نانے دا کھلواں میں تیرے پیچھے تقاضا اے وفادائے پرونا ویکھو کون اج بنیا پرونا کہ بلا دائے میں صدقے تے نثار جاواں پڑاؤ پا لیا گیا یکم محرم گزری 2 3 4 5 6 7 اسی دورانیے چ تقریباً 3 محرم نو یزیدیاں نے آ کے خیمے لگا لے سامنے سادات دے قافلے دے خیام دے سامنے خیام نصب کر لے اللہ اللہ ادھر شیطان والے ادھر رحمان والے ادھر جفا تے دغا والے ادھر خدا تے وفا والے اللہ اللہ ادھر یزید دے تنخواہ خار ادھر محبین سید ابرار صدقے جاواں 7 محرم نو پانی بند کر دیتا مذاکرات چل دے رہے امام نے انکار ہی کیتا یزید دی بیعتوں اللہ اللہ میں قربان تے نثار جاواں وقت تھوڑا رہ گیا آمدم برسر مطلب 10 محرم الحرام سن 61 ہجری جمعۃ المبارک دا دن سورج نے ڈردیاں اکھ کھولی یزیدیاں نے ہزاراں دی تعداد وچ فوجیاں دا لشکر سدھا کر لیا شمر بن ذل جوشن تے عمر بن حجاج نے میمنہ تے میسرہ تے تعیناتی اختیار کیتی ترید دے ہاتھ وچ چنڈا سی کربلا دی جنگ دا انہاں بدماشاں دی طرفاں ادھر میرے مرشد حسین نے اچٹتی جی نگاہ ماری زہیر بن قین جی حضور حکم ہوئے فرمایا میمنہ دے لشکر دا افسر دوئیں حضور لبیک فرمایا کتھے وے میرا حبدار میرے گھرانے دا وفادار حبیب بن مظاہر مولا حکم ہوئے فرمایا میسرہ تے تواڈی ڈیوٹی تسی مامورو جی حضور میں حاضر ہاں پھر میرے امام نے علم دین واسطے کربلا دا چڈا دین واسطے میرے امام نے نگاہاں دوڑائیاں ایک شہزادے دے چہرے نو بغور تکدیاں اپنے چھوٹے پرا شیر باپ دے شیر پتر غازی عباس علمدار دے چہرے تے نگاہاں آ کے رک گئیاں اوے خیبر دے چنڈے والے دا بیٹا عباس مرشد حسین نے فرمایا عباس جی ویرا جی حکم ہوئے فرمایا کل ساڈے بابا سید کونین دے علمدار بن دے سن آج میرے بابا دی یہ نشانی ہے اے عباس میرے بھراوا تو حسین دا علمدار بنے گا حسین دا علمدار بنے گا عباس نو چنڈا پکڑا دیتا اللہ اللہ ون بائی ون ایک دے سامنے ایک آکے جنگجو تے پہلوان بڑے شاہ سوار باہم مد مقابل نو زیر کرن واسطے محوے جنگ ہو گئے شہزادگان نے اپنیاں قربانیاں پیش کرنیاں شروع کی دیاں اصحاب گئے شہزادگان گئے ابن کے علی اصغر بھی گیا ہن میرے امام نے تیاری کرنی شروع کی تھی سر تے او پگڑی بننی جڑی پگڑی اللہ دے حبیب واللیل اذا سجا والے ختم نبوت دے سواں تے بندے ہوندے زے ہاتھ وچوں تلوار سونتی جڑی تلوار ذوالفقار حیدر کرار دے ہاتھ دی زینت و زین بندی ہوندی سی اپنے دادا امیر حمزہ کریم علیہ السلام سید الشہداء دی ڈھال پکڑی بھیا امام الانبیاء دے نواسے امام حسن مجتبی دا پٹکا بنیا اما بطول دی چادر تطہیر دی بکل ماری
بکل ماری تیار ہو کے ٹرن جو لگے تکیا بیمار کربلا علی بن حسین زین العابدین اور میری نسلاں صدقے سجاد پاک اٹھ دینے بخار جسم تپ رہے بانس دا ڈنڈا پکڑ دینے خیمے دا نصب کیتا ہویا اٹھن دی کوشش کر دینے نیزے نو ہاتھ باندے نے پھر ڈگ جا دینے پھر اٹھ دینے پھر ڈگ جا دینے شبیر دوڑ کے اگے ہوئے جوان پتر نو کلیجے دے نال لایا زلفاں چوم کے گیندے نے پترا کدھر دا ارادہ عرض کیتا بابا جدوں تک میریاں ساواں وچ ساواں نے میں تانوں جان نہیں دینا پہلے میں جاواں گا پھر تسی جاؤ گے میں تہاڈی لاش تے دوڑ دے ہوئے گھوڑے نہیں ویکھ سکدا میرے شبیر نے متھا چوم کے فرمایا علی دے پتر علی دے پتر دا تیری شجاع نو تیری بہادری نو سلام ہے لیکن تینوں میں جان نہیں دینا کیونکہ میری بصیرت دی نگاہ تک رہی ہے اللہ دا فیصلہ اللہ دی منشا اے ہے کہ تو حسینی نسل وچوں بچ جاویں زندہ نانا جی دے شہر مدینہ دے اندر پہنچے تے تیرے پاک خوشبودار وجود وچوں قیامت دی صبح تک نسل حسینی چلدی رہے امام نے لٹا دیتا امام زین العابدین سرکار نو اللہ اللہ میرے سید نے خواتین اہل بیت نو اکھٹا کیتا تسلیاں دتیاں تشفیاں دتیاں پردے دیاں تلقیناں کیتیاں صدقے تے قربان جاواں حضرت بی بی زینب نو نصیحتاں وصیتاں کیتیاں اور جدوں ٹرن لگے خیمے دے پردے چوں باہر جان لگے پچھوں ننے ننے ہتھاں نے کلاوا مار لیا سکینہ روح کے کھیندیاں نے بولا کلے کلے نو ملے جے سب نو نصیحتاں کیتیاں جے دل دیاں گلاں دسیاں جے پتر پتر پتراں نو ملے جے پر دھی تے تانوں نہ یاد رہی سکینہ نو تے ملن تو بغیر ہی چلے سو میرے مرشد حسین نے بیٹی نو کلاوے وچ لیا جبیں بوسی کر کے فرمایا نا تیرانیے تیرا باپ سر دیوالا تو لگ کے پیرا دے ناخنا تک اپنی تی تو صدقے تیرانیے تیرے تو میں قربان مگر تینوں ملن تو بغیر تاں جا رہے آواں کیونکہ سارے زمانے دے دکھ چلن دا حوصلہ رکھن والے نبی دے نواسے شبیر کو آخری واری اپنی تیرانی سکینہ نو سینے لاگے الوداع کہن دا حوصلہ نہیں ہو تیے میں نو معافیاں دے دیویں فرمایا زینب بھائی جان حکم ہوئے فرمایا میں اپنی تینوں ہمیشہ پیار نل لاڈ نل تلی دا چھالا بنا کے رکھیا تیے میری نشانی پین رانیے میری نشانی نو سنبھال کے رکھی اینو کدی روڑ نہ دے بھی اینو کدی روڑ نہ دے بھی دنیا دے ہر باپ دا ارمان ہوندے میں اپنی تی دے ہتھاں تے مہندی تکا میں اپنی تی دی ڈولی آپ اپنے موڈیاں تے رخصت کراں میری تی زینب تیرے حوالے تے میں لکھی اے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے تیاں تے پرانیاں نے ہاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے وہ سرگودا دی مظلوم جئی بچی بیچاری 8-9 سال دی منتہا او دی ماں دے بھی ارمان ہون گے او دے باپ دے بھی ارمان ہون گے ربا تیرے رسول دے ممبر تے بیٹھ کے چولی اڈ کے کہنا اس بچی دے پیاریاں نو صبر دے تے جتنے بڑے بڑے پیچھے بدماش
بدماش چھپ کے بیٹھے نے اس کار سیاہ دے پیچھے مولا گن گن کے عبرت کا نشانہ بڑا اگر مریم نواز دی ٹانگ تو بچ جان ربا تیری ٹانگ تو تے کوئی نہیں بچ سکدا جویں تو یزیدیاں نو چڑ چڑ کے عبرت کا نشانہ بنایا لوگاں دیاں دیاں عزتاں نال کھیڈن والے میری پاکستان دے ماحول نو مقدر کرن والے میرے پاکستان دے متھے دا داغ بنن والے انہاں بے حیا وڈیریاں نو نشان عبرت بنا اللہ اس دھی نو جنت وچ اعلی مقام دے یقین نو تے چھوٹی بچی سی انہوں تے پتہ بھی نہیں سی کہ مینوں کس جرم دی سزا دتی جا رہی ہے کہ اللہ نے مینوں عورت بنایا ہے وچ میرا کی قصور ہے اللہ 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 دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اے ہاتھ کدے بھی اڈے دیاں نہیں اے شکر دا دامن چھڈ دیاں نہیں اے صبر دی مورت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اچھی ویڑے وچ کھنگ دیاں نہیں اے شرم دا بوہا لنگ دیاں نہیں تصویر شرافت ہوندیاں نے تیاں نے ہاں ہوندیاں نے جبی بوسی کر کے میرے امام نے سیدہ سکینہ کریمہ سلام علیہا نو سیدہ زینب دے وجود نال لایا ایک واری متھا زینب دا چمیا پھر سکینہ دا چمیا بی بی رباب ام کلثوم بی بی شہر بانو لو سلام عقیدت سلام آخری پیش کر کے میرے امام نے باہر دا رخ کیتا اللہ اللہ گھوڑے تے جدوں میرا امام بیٹھا ہوئے گا بزم شہادت دلال بنیا ہوئے گا جنتی حورا نے کھڑکیاں کھول کے سلام پیش کیتا ہوئے گا صدقے جاواں کہ فرشتیاں نے آسمان دے دریچے کھول کے ایک دوجے نو کیا ہوئے گا وہ آیا وارث جنت امام اولیاء آیا امام اولیاء آیا وہ آیا راکب دوش محمد مصطفیٰ آیا شہید کربلا آیا وہ آیا شام کے فرعون کو جھنجھوڑنے والا وہ آیا میریت کے بتوں کو توڑنے والا بتوں کو توڑنے والا کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے رن ایک طرف چرخ کوہن کانپ رہا ہے مورخ طبری لکھ دینے اور ایک بندہ عبداللہ بن عمار یزید دا لشکر جادو ہو جڑا قبلہ سر چڑھ کے بولے تعریف ہو جڑی دشمنہ دیوی دو کے زبان تے آوے عبداللہ بن عمار کہنے پتر ساتھ وہیں پھر مارا جا تاریخی نعرہ لانا چاہیے کہ میرے جملے تاریخی نعرے والے ہون تے پھر ورنہ میرا مطالبہ میں واپس دے دیں صدقے جاواں کہندا اللہ نہ بھلاوے عداوتاں اپنی جگہ تے دشمنیاں اپنی جگہ تے مگر جدوں علی دا لال اپنے بابا علی دی تلوار ذوالفقار ننگی شمشیر لہراندا ہویا نانے دی پگ بن کے تکبیر دا نعرہ مار دیا ہویا ساڑھے لشکر وچ آیا انج پاجڑاں پہ گئیاں لشکریاں دے اندر اور جے میں پیٹاں تے بکریاں دے اچڑ تے ببر شیر میں حملہ کر چھڑ
ہاتھ اچھے آواز اچھی یا حسین یا حسین اچھی کبو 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 سلام یا حسین سلام یا حسین نعرہ تحقیق نعرہ حیدری پتر کھلوتا ہے اللہ تینوں صدا کھلوتا ہی رکھے اچھا رمیں سچا رمیں کردار دا غازی بنے نمازی بنے میں قربان جاوا میرے امام نے سامنے آ کے خطبہ دیتا خطبے وچ کی فرمایا او لوگو میں نو پہچان لو میں کون انا ابن رسول اللہ میں رسول اللہ دی جگر دا ٹکڑاواں انا ابن علی و فاطمہ میں علی تے بطول دے جگر دا پاراواں او منو پہچان لو حوالہ سنیو ذرا حوالہ سنیو پروفیسر صاحب تے شیر علی تو علاوہ جے کوئی نعرہ لانا چاہے تے اجازت ہے تو انہوں دوماں نو اجازت نہیں قبلہ سمجھ گئے ہو گے اگر کوئی باہروں نعرہ لانا چاہے گل اگر مزیدار لگے اندروں لانا چاہے تو میری طرفوں اجازت ہے میں چپ کروں گا 1 منٹ مگر میری گل تے پہلے غور کرنا پینا ہے جنوں سمجھ آئے گی اور نعرے وچ نال گلے گا امام اجل امام ابن الاسیر جزری علیہ الرحمہ دی مشہور زمانہ کتاب الکامل فی التاریخ مکتبہ عصریہ بیروت تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے کول جلدان 10 جلد نمبر 3 پیج نمبر 120 مرشد حسین نے اکھاں پا کے فرمایا سی وہ لوگ میں او حسین میرا پرا حسن اسی دو میں بطول دے بچیاں دی جوڑی اسی کھلوتے سن سرکار دے سامنے تے مصطفیٰ پاک نے فرمایا سی انتما سیدہ شبابی اہل الجنتی وقرۃ عینی اہل سنتی اے حسن اے حسین تسی دوویں جنتی جواناں دے سید بھی ہو اہل سنت دی اکھ دی ٹھنڈک بھی ساڈا پیارا مرید محمد شاہد قادری یہ وہ بچہ جڑا تکے نال ساڈیاں ذمہ داریاں اپنے سر لیندا ہے کہندا کوئی نہیں تسی جاؤ میں کر لاں گا بعد وچ اور بچیا تینوں اللہ خوش رکھے آباد رہے منبر پاک تے تینوں دعا دے کے جا رہے ہیں میرے امام عالی مقام آ گئے تے خطبہ دین لگ پے ایک بے حیا بول کے کہندا تقریراں نہ کر سانو پتہ ہے تقریراں جو تواڈے تو کوئی جیت نہیں سکدا پتر جو تسی علی دے ہوئے ممبر تواڈے گھر دا محراب تواڈے گھر دا تقریراں تسی ماں دے دودھ نال تے خطبے پی جاندے ہو علم پی جاندے ہو تواڈے نال کون متکا لاوے یا بیعت کر یا مرن لئی تیار ہو جا امام حسین نے فرمایا ساڈیاں تیاریاں تے نانا جی نے بچپن وچ کرا دتیاں سن تسی تیاری کرو تمیم بن قحطبہ آیا انہیں وار کیتا میرے مرشد نے روکیا میرے امام نے وار کیتا سر قلم کر دیتا تن تو جدا کر کے سٹ دیتا پرے دوسرا آیا جابر بن قاہر کمی یہ بھی میرے امام دے مقابلے جو آکے واصل دوزخ ہو گیا بدر بن سہیل یمنی نے موڈے تے ہاتھ رکھیا عمر بن سعد کہن لگا آپس دی گل بکریاں دے مقابلے چ بکریاں جاندیاں چنگیاں لگ دیاں نے او شیراں دے مقابلے چ بھیڈاں بوڈاں نہیں چلدیاں انہیں آکھیا کی مطلب کھول کے گل کر کہن لگا میرے شین جوان بڑے بڑے قداں والے 4 پتر نے چاراں جو جنوں مرضی بھیج دے حسین دا سر لے آئے گا انہیں کہا ہنے چیک کر لینے ہیں انہیں کہا چاراں جو جیڑا سب تو بڑا جنگ جو ہے جنگ باز پلوانے بھیج انہیں سب تو تگڑا پتر بھیجیا حسین دے سامنے آ کے انج کر کے تلوار پھڑ کے کہندا ہے حسین تینوں پتہ نہیں میں کیدا پتر ہاں حسین نے فرمایا چھڈ پرے تیاری کر لڑائی دی او مینوں تے نہیں پتہ تو کیدا پتر ہے تیریاں تے آن والیاں نسلاں نوں نہیں پتہ ہوئے گا حسین کیدا صدق
میرے امام نے سر قلم کر دیتا، لیکن یاد رکھو میں ایک ذمہ دار خطیب ہاں، 9 کتاباں دا قبلہ مصنف ہاں، میں کدی کچی گل نہیں کیتی۔ اللہ پاک معافی عطا فرمائے، کدی منہ چ نکل گئی ہوئے تے ایک علیحدہ چیز ہے، جان بوجھ کے کدی سنی سنائی گل نہیں کیتی۔ میں ممبر تے بیٹھ کے دعویٰ کر رہا ہوں، میرے امام نے یا شہیدان کربلا نے اگر کسی نو قتل کیتا تے مجبوری دے تحت، شوق نال نہیں، کیونکہ قتل کرن نہیں سی آنا ہے۔ اے اپنی تواڈے تے قبلہ عمر دین صاحب تواڈے تے باہر ڈاکا پوے، اللہ نہ کرے تانوں بندہ انج کر کے گولی مارن لگے، اگر تسی کڈ کے کالے منہ والی ٹھسو کر دے تے تسی ظالم ہوو گے کہ یا او ظالم ہوے گا؟ ظالم تے وہی ہوئے گا۔ اوے انہاں نے مارنا چاہیا، اللہ سیلف ڈیفینس دے طور تے دی بنیاد تے اپنی جان بچان واسطے، حق دا پرچم لہران واسطے، سیلف ڈیفینس دی بنیاد تے انہاں نے اگوں روک کے وار وار کیتا۔ صدقے جاواں مگر میرا امام قتل کرن دی نیت نال نہیں آیا، اور میرا غازی عباس قتل کرن دی نیت نال نہیں آیا۔ میرے امام اور میرے امام دے خانوادے دے لوگ نعوذ باللہ قتل و غارت کری تو ویسے ہی نفرت کر دینے۔ ہاں جہاد ایک علیحدہ میٹر ہے۔ صدقے جاواں بدر دا ایک پتر واصل جہنم، دوجا بھی واصل جہنم، بدر آپ آیا، آپ بھی واصل دوزخ ہو گیا۔ عمر بن سعد نے نعرہ ماریا، کہنے لگا گلے گلے دے مقابلے چ گئے، انہیں ایک بھی نہیں جے چھڑنا، صفاں بنا کے یک بار حملہ کر دے، وہ تیراں دمی برسن لگ پیا، نیزیاں دی برسات شروع ہو گئی۔ اللہ اللہ جدے ہاتھ چ برچھا برچھا والے، جدے ہاتھ چ خنجر خنجر والے، جدے ہاتھ چ شمشیر شمشیر مارے، جدے گلے تیوار، جدے ہتھاں تیوار، جدے جسم تیوار ہو رہے نے۔ وہ جس جسم نو محمد پاک چمدے ہوندے جائے، جس جسم نو اپنی چھاتی تے رکھ کے میرے نبی پیار دا اظہار کر دے ہوندے جائے، بالآخر ایک کمینے نے تنہ منہ والا سے شوبہ تیر چلے تے چڑھا کے نشانہ لے کے کھچ کے چھڑیا۔ او پیشانی جس پیشانی نو نانی عائشہ چم دی رہی، نانی ام سلمہ تے حفصہ چم دیاں رہیاں، اماں بطول چم دیاں رہیاں، بابا علی چم دے رہے، مومنہ دے امیر ابو بکر عمر عثمان چم دے رہے، نبیان دا شہنشاہ چم دا رہا۔ اس پیشانی وچا کے سے شوبہ تیر پیوست ہو گیا۔ میرے مرشد نے نعرہ تکبیر مار کے پکڑ کے تیر دا پچھلا حصہ کھچیا، خون دا فوارہ ابلیا، تے میرے امام گھوڑے تو تھلے ڈگے، ہونٹاں تے قرآن دیاں سورہ یاسین دیاں آیتاں، انی آمنت بربکم فاسمعون، قیل ادخل الجنہ قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین۔ قرآن پڑھ دیا میرا سید کربلا دے روڑاں تے ڈگیا ہوئے گا، اماں بطول دی چولی پھیلی ہوئے ہوئی گے، نبیان دے امام نبیان دی جانج لے کے آئے ہون گے، حضرت داؤد نے متھے تے ہاتھ رکھ کے کیا ہوئے گا، اے نبیان دے سلطان تورات زبور تے میں بھی سونی پڑھ کے سناندا رہا، مگر جویں سرخ جسم دے نال سرخ روئی دی منزل وال قدم بڑھا دیا ہویا، اوے خون نل تر بتر ہونٹاں وچا تواڈے نواسے حسین نے قرآن دیاں آیتاں پڑھیاں نے، حسین تے واری صدقے ہون نو جی کر دے، شمر لعین دوڑ کے آیا، میرے امام دی چھاتی تے چڑھ کے بیٹھ گیا، میرے امام نے پوچھیا کی گل ہے وئی دس وقت کی ہے، وقت کی ہے، دن کی ہے، کہنے لگا دن جمعہ دا تے وقت بھی جمعہ دا، فرمایا پھر پرے ہو کیونکہ شبیر رب کا سجدہ قضا نہ کر سکے گا۔ میرے مرشد حسین نے دسیا وہ جڑا حسینی ہوئے گا نماز نال پیار کرے گا، سجدے نال عشق کرے گا، بسم اللہ بسم اللہ بسم اللہ
یہ ملنگ آدمی جے انہوں نعرہ پاویں نام ہی لانا آوے لیکن یہو جے بندیاں دا نعرہ قبول ہے، ڈائریکٹ قبول ہے۔ اللہ نے پیدا کیتی بھی اللہ دی مخلوق ہے، اللہ تیری عقیدت نو محمد عمران قبول کرے۔ میں قربان تی نثار جاواں، تقریر میری ختم ہو چلی۔ میرے امام نے فرمایا پرے ہو مینوں سجدہ کرن دے، شمر پرے ہویا۔ اچھا ایتھے ایک کنز الامال وچ روایت ملدی ہے کہ شمر دی چھاتی تو ہوا دے جھونکے نال کپڑا اڑیا نا تے آپ نے ویکھیا ڈب کھڑبے داغ سن۔ فرمایا صدق جدی رسول اللہ، میرے نانا جان کریم رسول اللہ نے سچ فرمایا ہے تے حضور دی گل جھوٹھی نہیں ہو سکتی۔ میرے نبی نے، میرے رسول نے، میرے آقا نے، میرے نانا جان نے سچ کیا۔ شمر دے کان کھڑے ہوئے کہنے لگا کی کیا؟ کہندے نے میرے آقا نے فرمایا سی میرے نانا جی نے کہ میں ایک ابلک یعنی ڈب کھڑبے کتے نو تک رہا اپنی نگاہ نبوت نال، جڑا اپنا گندا منہ میری آل دے اہل بیت دے پاک لہو وچ مار رہا ہے تے مینوں یقین ہو گیا تو ہی میرا قاتل ہے۔ شمر پرے ہویا، میرے امام نے سر سجدے چ رکھیا، انہیں ظلم دا خنجر چلا دیتا، سر تن تو جدا ہو گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ محمد سہرام نے دعا واسطے کیا ہے شاہ کوٹ تو اللہ پاک مشکل کشائیاں فرمائے، اور ایدے نال نال ایک دعا سارے رل کے کر دی۔ وہ ساڈا ایک مرید اے تانوں یاد ہوئے گا کہ بلا جڑے بندے عرس مبارک تے اگے جا کے بیٹھ دے سو، وہ ایک ساڈا مرید سی، وہ سبز رنگ دیاں چادراں گلے چ پاندا ہوندا سی بندیاں دے۔ وہ بیچارہ قتل ہو گیا، مرڈر ہو گیا دا۔ اللہ پاک جل شانہ وہ درجات بلند کرے، جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ پاک پتن نال تعلق سی بستی دھولا دے نال، اور مزمل مختیار قادری دا نام، او دی ایک ہمشیرہ بھی ساڈے ہاں بیت ہے۔ اللہ پاک او دے پیاریاں نو صبر جمیل عطا فرمائے۔ میں آخر تے کلام پڑھن لگا اپنا، سارے بندے 10 محرم دی تقریر سنن واسطے قرب و جوار تو آئے ہونا، منٹ میرے رہ گئے صرف 5 یا 6، این وقت تے میں تقریر ختم کر دینی ہے تے میں چنیوٹ پڑھنا ہے جا کے۔ اج دا ایک کلام تسی کئی مرتبہ سنیا ہوئے گا، میں پڑھن بھی تاں لگا کہ سب نو زبانی یاد ہے، میں کافی دیر دا اس شہر چ پڑھ رہا۔ دیو گے میرے نال ساتھ میرا دیو گے؟ سارے بندے نال رل جاؤ گے؟ کبو پھر میں لکھیا ہے حق دی صدا جو لاوے اونو حسین کہندے، ساریاں نے کہنے حق دی صدا جو لاوے اونو حسین کہندے، بولو بولو حق دی صدا جو لاوے کہندے، حق دی صدا جو لاوے اونو حسین کہندے، باطل نو جو ہراوے اونو حسین کہندے۔ رامے صاحب تہاڈا پیار مینوں یاد رہے گا، کلا نظرانہ نہیں پیش کر رہے، نال نال پڑھ بھی رہے نے، میرے کان چ آواز آ رہی ہے، تسی بھی نال نال پڑھو۔ اونو حسین کہندے کہندے، وسدا مدینہ چھڈ کے نانے دے حکم پاروں، وسدا مدینہ چھڈ کے نانے دے حکم پاروں، کربل نو جا وساوے اونو حسین کہندے، حق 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 دی صدا جو لاوے کہندے، بولو بولو اونو حسین کہندے، اونو کہندے، رب دی رضا دی خاطر اصغر ذبیح ورگے، رب دی رضا دی خاطر اصغر ذبیح ورگے، ہیرے جڑا لٹاوے، آواز نہیں آئی ساریاں دی، ہیرے جڑا لٹاوے اونو اکھ دی ٹھنڈک دل دا چین، آباد رہو، اکھ دی ٹھنڈک دل دا چین، حسینیہ
حسینیت حسینیت میں باہر والے بندیاں نو ویکھ ہی نہیں رہا میں نہیں ویکھ رہا باہر والے بندیاں نو ہاتھ اچھے آواز اچھی جب تک میری آواز پہنچ رہی ہے حسینیت حسینیت اکھ دی ٹھنڈک دل دا چین کربلا دا شاہ حسین اونو حسین کہندے اونو حسین کہندے حفیظ قادری آباد رہو نال نال کہی جاؤ اونو حسین کہندے کہندے کتے دی موت مرگا جیڑا یزید ہووے کتے دی موت مردا جیڑا یزید ہووے کتے دی موت مردا جیڑا یزید ہووے سجدے چ سر کٹاوے اونو حسین کہندے حسینیت حسینیت اکھ دی ٹھنڈک دل دا چین اونو حسین کہندے اونو حسین کہندے زخمی لباں دے وچوں نیز تے چڑھ کے لوگ زخمی لباں دے وچوں نیز تے چڑھ کے لوگ قرآن جو سناوے اونو حسین کہندے قرآن جو سناوے کہندے حق دی صدا جو لاوے اے میرا پتر کہندے دوبارہ پڑھو زخمی لباں دے وچوں نیز تے چڑھ کے لوکاں تسی بھی کہنے قرآن جو سناوے کہندے رل جاؤ اونو حسین کہندے کہندے اونو حسین کہندے کہندے سب کچھ لٹا کے اپنا نانے دے نال کیتے سب کچھ سب کچھ لٹا کے اپنا نانے دے نال کیتے وعدے جڑا نبھاوے اونو بولو بولو اونو حسین کہندے کہندے نہ رکھ کول اپنے کچھ بھی ظہیر احمد نہ رکھ کول اپنے کچھ بھی ظہیر احمد ایمان بس بچاوے اونو حسین کہندے حق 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 دی صدا جو لاوے اونو حسین کہندے آج بھئی چائے ساڑھے بچیاں نے بنوا کے لے اندی جناب برادرم محمد عتیق مغل صاحب دے کروں اللہ پاک انہوں جزامہ عطا فرمائے محمد عثمان قادری نے دعا واسطے کہ اللہ دے والد گرامی نو شفا یابی والی لمبی زندگی عطا فرمائے اسلام زندہ باد پاکستان زندہ باد وما علینا الا البلاغ